وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري. رب اشرح لي صدري رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما. اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. ولما دخلوا على يوسف آوى إليه أخاه قال إني أنا أخوك فلا تبتئس بما كانوا يعملون. جدوں جناب یوسف علیہ السلام دے پراگ یوسف علیہ السلام دے کولے گئے. جناب یوسف علیہ السلام نے اپنے ویر بنیامین نو اپنے کولے بٹھا لیا. فرمان لگے اوے بنیامین گھبران دی لوڑ کوئی نہیں، میں تیرا ویر یوسف ہی تے جو کچھ انہاں نے کیتا ہے تو نا امید نہ ہو تے پریشان بھی نہ ہو. ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے، بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات حضرت محمد الرسول اللہ سارے کہو صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات گرامی سے. گرمی بڑی شدید ہے، دعا کرو اللہ رحمت دی ٹھنڈی ہوا چلا دے وے. انہیں اللہ کو بدل نے اللہ کو بدل بھیج کے چھاں بھی کر دے. اسی تے جنہیں جو گئے گئے ہیں چھاں کیتی ہے. مولا تیری کڑی لوڑ سن گئے یا بدلان دی تیرے کول کمی ہے. اے تیرے فقیر تے درویش بندے جمعہ پڑھنے واسطے آئے نے، اللہ تو ٹھنڈی ہوا بھی چلا دے تے چھاں بھی کر دے. آمین کہو سارے انشاءاللہ، اللہ ضرور کرے گا. آج بھی نا سورہ یوسف دی ایک آیت مبارکہ تواڈے سامنے پڑھی گئی ہے. اللہ کے دعا ہے اللہ صحیح صحیح بیان کرنے کی توفیق دے دے اور سن سنا کے اللہ عمل کی توفیق عطا فرمائے. پچھلے جمعے تسی سنے جناب یوسف علیہ السلام نے اپنے بھائی بنیامین نال اپنا تعارف کرا دیتا تے بنیامین کہن لگا اے میرے بھراوا 40 سال بعد ملاقات ہوئی ہے تے ہن میں تانوں چھڈ کے نہیں جا سکدا. ہن میں تیرے کول ہی رہاں گا. تے جناب یوسف علیہ السلام بعد مفسرین نے لکھے فرمان لگے میں کسی طریقے نال کسی بہانے نال تینوں اپنے کو رکھ سکنا کیونکہ
یہ مصر کا قانون ہے کہ کوئی اجنبی بندہ شہر مصر چ نہیں رہ سکتا. تو بنیامین کہن لگے یوسف جویں تیرا جی چاہتا ہی رکھ لا، میں جانا نہیں. مدتاں بعد ملاقات ہوئی ہے. اللہ نے اپنے پیغمبر یوسف علیہ السلام نو بنیامین نو رکھن دا طریقہ خود دسیا. یہ قرآن کہہ رہا ہے کہ اساں نا بنیامین نو یوسف نے اپنے پاس رکھن دا طریقہ خود دسیا. اور وہ کی طریقہ سی؟ قرآن کے اندر فلما جہزہم بجہازہم، جناب یوسف علیہ السلام نے اپنے منشیاں نو آرڈر دے دیتا انہاں دے سامان تیار کیتے جان، انہاں دیاں بوریاں بھر دتیاں جان، انہاں دیاں خرجیاں بھر دتیاں جان، انہاں دیاں بوریاں بھر دتیاں گئیاں. قرآن دے الفاظاں تو معلوم ہوندا ہے انہاں بوریاں دے اوتے پتے نشان لکھے سن کہ آ جڑی خرجی ہے اے فلانے دیے آ فلانے دیے. اللہ دا قرآن کہندا ہے وجالت شکایت جالت شکایت فی رحل اخیہ ثم اذن مؤذن ایتھا العیر انکم لسارقون. جناب یوسف علیہ السلام نے کسی نو پتہ نہ لگن دیتا، جڑا شاہی پیالہ سی اپنے ویر بنیامین دی بوری چ پا دیتا، او دی خرجی چ پا دیتا. تے تھوڑی دیر سے بعد جس ویلے انہاں منشیاں نو پتہ لگا، انہاں جناب یوسف علیہ السلام دے انہاں سپاہیاں نو پتہ لگا کہ شاہی پیالہ جدے وچ حکمران پانی پیندا ہے بڑا قیمتی پیالہ اے گم ہو گیا ہے. کہ کہن لگے اس کمرے چ وہی 11 نوجوان آئے سن کہ پیچھے دوڑ پے انہاں نو کہندے نے ایتھا العیر. جڑا منشی سی اے دوڑ پیا انہاں دے پیچھے تے قافلے والیاں نو کہن لگا ایتھا العیر انکم لسارقون. اوے قافلے والے ہو ساڈی چوری کر کے لئی جاندے جے. اساں تے تہاڈی بڑی عزت کیتی ہے، تانوں شاہی مہماناں دے اندر رکھیا ہے، تسی ساڈی چوری کر کے لئی جاندے جے. اللہ دا قرآن کہندا ہے قالوا واقبلوا علیہم. جناب یوسف علیہ السلام دے ویر خیر کھڑے انہاں نو متوجہ ہو کے کہن لگے ماذا تفقدون. اسی چور نہیں، اسی ڈاکو نہیں، اسی چوریاں کرنے والے بندے نہیں، تہاڈی کی چیز گم ہوئی ہے؟ یہ کہندے نے قالوا نفقد سوال ملک ولمن جاء به حمل بعیر وانا به زعیم. اے منشی کہن لگے بادشاہ دا شاہی پیالہ گم ہو گیا ہے تے جڑا بندہ انہوں لب کے لے آوے گا انہوں ایک اونٹ انعام دا دتا جائے گا. وَلِمَنْ جَاءَ بِهِ جڑا وہ شاہی پیالہ لب کے لے آئے گا انہوں ایک اونٹ گلے دا انعام دتا جائے گا. وَأَنَا بِهِ زَعِيمٌ. تے منشی بول کے کہن لگا اس بات دا میں ضامنا قالوا تاللہ لقد علمتم ما جئنا لنفسد بالارض وإنا لصادقون. یوسف علیہ السلام دے برا کہن لگے اللہ دی قسمیں اسی چور نہیں، قسماں چکی جاندے نے، اسی تو چور لگنے ہیں، اسی نبیوں کی اولاد ہم،
اسی چوری نہیں کیتی، اللہ بھی قسم اسی چور نہیں، اسی تے سچے ہیں۔ تے وہ بول کے کہن لگا قالوا فما جزاؤہ من وجد فی رحلہ، جے تواڈے کولوں شاہی پیالہ نکل پے تے او دی سزا کی ہے؟ آپ ہی دس دیو، جے تواڈے کولوں ساڈی چوری جائے پھڑی تے جدی خرجی چوں بوری چوں او پیالہ نکل پڑے تے او دی سزا کی ہے؟ کہن لگے فہو جزاؤہ وَكَذَلِكَ نَجْزِي الظَّالِمِينَ۔ تواڈے شہر کی سزا ہے ہوندی؟ کہن لگے بھی ساڈے شہر سزا ہے جدی چوری کو کر کے لے جائے نا تے چور نو 1 سال تک او دے مالک دی خدمت کرنی پیندی، او دے کر رہ کے نا تے او دی جناب نوکری کرنی پیندی، اے او دی سزا ہے۔ اللہ اکبر اللہ، مصر دی اے سزا نہیں سی، کنان دی نا اے سزا سی کہ چوری جدے کول پھڑی جائے تے اونوں جناب 1 سال تک اس مالک دی نوکری کرنی پیندی سی۔ پانی لگا کو ٹینکی پانی کھول، اللہ اکبر اللہ۔ تے ساڈے ملک کے چوراں دی کی سزا ہے پتہ ہے تانوں؟ حالی تے چور پھڑیندا ہی نہیں، تے جے چور پھڑیا جائے تے تھانے والے بڑی عزت نال بٹھاندے کہ چارنے ہتھے آ جان گے نا کوئی مان لگ جائے گا۔ دعا کرو اللہ ساڈے ملک کے اسلامی قانون نافذ فرما دے، اللہ اس ملک دے حالات سیدھے کر دے۔ اللہ اکبر۔ قرآن کہندا فبادا بآیاتہم، انہاں بوریاں لا دتیاں کہ جناب بوریاں پرولنیاں شروع کر دتیاں، یہودے دی بوری کھولی، بنیامین دی بوری، یہودے دی بوری کھولی، شمون دی بوری کھولی، روبیل دی بوری کھولی، سبنا دیاں بوریاں کھول دے پینے، جناب بنیامین دی سب تو اخیر تے خرجی کھولی۔ ثم استخرجها من بآل أخيه كذلك كدنا ليوسف ما كان ليأخذ أخاه في دين الملك إلا أن يشاء الله نرفع درجات من نشاء، نرفع درجات من نشاء وفوق كل ذي علم علیم۔ ساریاں تو اخیر تے بنیامین دی بوری کھولی تے او دی بوری وچوں چوری پھڑی گئی، پیالہ نکل پیا، سارے شرمندہ ہو گئے، منہ تھلے نو ہو گئے۔ منشی کہندے نے ہون تا تسی قسمہ چکن ڈے سی اسی چور نہیں تے اے کی بنیا ہے، آج تواڈے کولوں پیالہ برآمد ہو گیا ہے، شاہی پیمانہ تواڈے کولوں برآمد ہو گیا ہے۔ تے یوسف علیہ السلام دے فرام ایڈے ظالم سن، کہن لگے ان یسرک فقد سرق خلہ من قبلو، بادشاہ سلامت اے ہورماں دا بیٹا ہے، اسی ہورماں دے پتراں، باپ تے ساڈا ساریاں دا اکو ہی ہے، اے ہورماں دا بیٹا ہے، اسی ہورماں دے پتراں، جے انہیں چوری کیتی ہے تے اے دا ایک بھرا سی او وی نکیا ہوندیاں چوریاں کر لیندا سی۔ کڈے ظالم نے، آندے نے روہیل دے بیٹے چور نے، جناب یوسف علیہ السلام نے چوری کیتی تھی، حالانکہ انہیں چوری نہیں کی تھی، وہ چوری کی تھی۔ امام محمد بن اسحاق رحمت اللہ علیہ لکھ دے نے
کہ موت ہوگی یوسف نکے جا دی پھوپھی لے گئی جناب یعقوب علیہ السلام دی بہن اپنے بھتیجے لے گئی تے کچھ دیر تک سانبھیا پالیا جدو یوسف علیہ السلام تھوڑے جے وڈیرے ہوئے نا تے جناب یعقوب علیہ السلام لین واسطے گئے کہندے نے بھینے یہ تو بغیر میرا بھی جی نہیں لگتا تے بہنا دی یہ تو بغیر میرا بھی جی نہیں لگتا کہنے لگی چل کچھ دیر رہن دے جناب یعقوب علیہ السلام من گئے کہ کہندے نے اما جی نے رہن کیتا بابے اسحاق دا ایک پٹکا سی وہ جناب یوسف علیہ السلام دے کپڑیاں دے تھلے بن دیتا کہ جدو یعقوب علیہ السلام لین واسطے آئے نا تے شور پا دیتا کہ ساڈا وہ پٹکا نہیں لبدا پیا گم ہو گیا تے تلاشی لئی وہ جناب یوسف علیہ السلام کو نکلیا کیونکہ وہ خدا قانون سی ہوں جناب یوسف علیہ السلام نو ایک سال پھوپھی کول ہور رہنا پی گیا اے بھراواں نے بولی ماری کہ بعد مفسرین نے لکھیا کہ جناب یوسف علیہ السلام ایک دن فقیر آیا کہ گھر چ چیز کوئی نہیں سی ایک مرغی دا انڈا پیا سی تے گھر والیاں دی اجازت تو بغیر وہ فقیر نو انڈا دے دیتا تے مرغی بھی دے دیتی اے چوری کیتی سی تے بعد نے انج لکھے حضرت یوسف علیہ السلام نے کسے دا بت چوری کر کے توڑ دیتا سی اے چوری پر آ کہندے نے یسرک فقد سرق لہو من قبل فاسرها یوسف بنفسه ولم يبدع لهم قال انتم شر مكانا والله اعلم بما تصفون یہ چورے ادابیر بھی چوری سی جناب یوسف علیہ السلام سنی جا رہے نے قرآن اندر زہر نہیں کیتا جنوں بدنامی دین دے ہوتے میویاں اپنے جی کی چھپا گئے حوصلہ کر کے فرماندے نے تسی برے مقام تے جے اللہ پاک جاندا ہے جو تسی بیان کر رہے جے کہ جس ویلے چوری برآمد ہو گئی پرا بڑے شرمندہ ہوئے تے مولوی عبدالستار مرحوم بول پے آندے نے زردی ورت گئی اس ویلے رانگی پھکے بہ گئے پیرا تلو زمین نکل گئی انہیں ساڑی عزت کی کنی کیتی بنیامین کو کیڑی ساری کہ پیالہ چوری کر لیا سو زردی ورت گئی اس ویلے تے سن کر سارے ہم پائیاں پیش عدالت حاضر ہو کے عرصہ بہت سنائیاں کہنے لگے محبت خدمت بہت ضعیف نہایت بڈھا ان لہو ابن شیخن کبیرن قرآن دی آپ کا ترجمہ ان لہو ابن شیخن کبیرن بہت ضعیف نہایت بڈھا اس دا باپ نبینا تے غم دلگیریاں آجد کیتا او محبوب نگینا تے جے تساں قید رکھایا اس نو تے سن کر اتنا حالا ختم حیاتی ہوتی اس دی پیوے اجل پہ اللہ اس سے پاروں ہور بھی مرسل اس دے پاروں ہور بھی مرسل تے سبنا رد سنائی اس دے بدلے ساڑے وچوں قید رکھو ایک بھائی یا ایوہ العزیز انہوں پتہ نہیں ہے یوسف ہی ایک آندے نے
اوے عزیز مصر ان لہو ابن شیخن کبیرن، ایدا باپ بڑا بڑھا ہے نہایت ضعیف العمر، 120 سال جناب یعقوب علیہ السلام دی عمر ہو چکی سی، 125 سال دا بڑھا بابا، خود احدنا مکانہ، عزیز مصر ساڑھے چیک نو قید کر لے، انہوں رہا کر دے، جے دے باپ نو پتہ لگا کہ میرا پتر قیدی ہو گیا ہے تے اجل پیالہ پی جائے گا، لوگ بڑے پریشان ہون گے۔ جناب یوسف علیہ السلام فرماندے نے قال معاذ اللہ، اللہ دی پناہ، انا خود الا من وجدنا متاعنا عنده انه اذن لظالمون۔ آندے نے یوسف ہو سکتا ہے کرے کوئی، یوسف علیہ السلام فرمان لگے اے ہو سکتا ہے کرے کوئی تے پرے کوئی، چوری کوئی کرے۔ آپ نے اے نہیں فرمایا، آپ فرماندے نے اسی تاں جیدے کو سامان برآمد ہویا ہے انہی قیدی رکھنا ہے، کرے کوئی تے بھرے کوئی۔ سارے کہنے لگے ہون کی کریے، ابا جی نو کی منہ وکھاواں گے، ابا جی دا تا ساڈے تے اعتماد اگے ہی کوئی نہیں۔ 10 شیراں ورگے پراٹھ مولانا ثناء اللہ پانی پتی والے لکھ دینے، جڑا بڑا پرا سی ایدا نا یہودا سی، بڑا سمجھدار سی، یا شمون سی یا روبیل سی، ایک کہندا ہے میں ہن غصہ آن والا ہے کیونکہ میں باپ نو قسماں دے کے حلف دے کے بنیامین لے آیا تھا، میں غصہ آن والا ہے۔ یہ دے غصے دی نشانی یہ سی یہ دے رونگٹے کھڑے ہو جاندے سن کہ کپڑیاں تو باہر ہو جاندے سی۔ جناب یوسف علیہ السلام نو جا کے کہن لگے عزیز مصر او جڑا ساڈا ویر ہے اینو جدوں غصہ آ جائے یہ دے جسم دے رونگٹے کھڑے ہو جاندے نے، اے نعرہ مار دے وے تے جتھوں تک آواز جاندی ہے بیبیاں دے حمل گر جاندے نے، تے تو انج کر مہربانی کر دے ساڈے چ ایک رکھ لے اینو چھوڑ دے۔ جناب یوسف علیہ السلام اپنے بیٹے نو فرماندے نے اوے میرے بیٹے منشا او تیرا تایا بیٹھا ہے، اینو جدوں غصہ آئے اے دے رونگٹے کھڑے ہو جان گے، اے دے جسم دے وال کپڑیاں تو باہر نظر آن گے، تے تو انج کر کے اے دی کمر تے ہاتھ لا دیں۔ جدوں انہاں نو غصہ آندا سی حضرت یعقوب علیہ السلام دی اولاد وچوں کوئی بندہ او دے جسم تے ہاتھ لا دیندا او دا غصہ ٹھنڈا ہو جاندا سی۔ جناب یوسف علیہ السلام دے بیٹے نے انجی کیتا، غصہ آیا جا کے اپنے تائب دے جسم دے اتے ہاتھ پھیر دیتا۔ مولانا ثناء اللہ پانی پتی والے لکھ دینے او دا غصہ ٹھنڈا ہو گیا۔ جناب یوسف علیہ السلام نے انج پھڑ کے گریبان تو پھڑ کے ٹھڈا مار کے تھلے ڈیگ لیا، فرماندے نے تسی سمجھدے ہو ساڈے ورگا ہے ہی کوئی نہیں، اللہ نے ود تو ود مخلوق پیدا کر چھڈی ہے، بڑیاں بڑیاں مخلوقاں رب نے پیدا کیتیاں نے۔ ہن جدوں ہر پاسے نا امید ہو گئے نا، بڑکا مار مور کے تھک گئے تے پتہ کی آندے نے فَلَمَّا اسْتَيْأَسُوا مِنْهُمْ خَلَصُوا نَجِيًّا، دے جو امید کر دیتی اسی لڑکے بھی بنیامین نہیں لے سکتے کہ محنت انہیں منی کوئی نہیں، پر وکھرے ہو کے گلاں کردے نے ہون کی کریے۔ قال کبیرہم، جڑا بڑا سی وہ کہن لگا ایویں کرو الم تعلموا ان اباکم قد اخذ علیکم موثقا، تواڈے پیو نے تواڈے کولوں قسماں لیاں سی، فلن ابرح الارض، کہ میں ہن
اتھو جانا کوئی نہیں جب تک میرا باپ مینو اجازت نہ دے یا میرے واسطے اللہ کو فیصلہ فرما دے کہ جاؤ چلے جاؤ ارجعوا الی ابیکم ابا جی کو چلے جاؤ تے جا کے کہہ دیو یا ابانا ان ابنا کا سارا کا ابا جی تیرا لاڈلا چوری دے کیس قابو آ گیا ہے جا کے کہو ابا جی بنیامین نے چوری کر لی ہے ان ابنا کا سارا کا کڈی زیادتی کر رہے ہیں اے نہیں آکھیا کہ ساڈے بھرا کولوں غلطی ہوگی ابا جی ساڈے ویر کولوں غلطی ہوگی وہ پیالہ ایک چک بیٹھا ہے بلکہ آندے نے ابا جی نو جا کے ایویں کہو ان ابنا کا سارا کام جہدے نال تو گھنا پیار کردا سین چوکھا تینوں پیار سی وہ تیرا لاڈلا چوری دے کیس پھڑیا گیا اندر چلا گیا آپ بھی ذلیل ہویا تے سانو بھی ذلیل کیتا دیو نو تانا دین دین ان نبنا کا سارا کا ان نبنا کا سارا کا ابا جی تہاڈا لاڈلا چوری چ پھڑیا گیا اسی ذلیل ہو گئے تے نال ہور کی کہندے نے آندے نے وما علمنا وما شہدنا الا بما علمنا سانو تے نہ کو پتہ جڑا اکھاں نال ویکھیا وما كنا للغیب حافظین تے اندرونی کہانی دا سانو کوئی پتہ نہیں ساڈے کول اونے تلاشی لئیے انہاں نے تلاشی لئیے تے بنیامین دے بھورے چو پیالہ برآمد ہو گیا تے ابا جی تانوں ساڈی گل تے یقین کوئی نہیں آنا کیونکہ اگے یوسف دے بارے چ ساڈے تے یقین کوئی نہیں وصل القریۃ التی کنا فیھا ابا جی جڑی بستی چ ساڈے کولوں تلاشی لئی گئی ہے او بستی والا کولوں پوچھ لین والعیر التی اکبرنا فیھا تے آ جڑے کنان چ ہور بندے گئے نے انہاں کولوں پوچھ لے وَإِنَّا لَصَادِقُونَ ابا جی اللہ دی قسم اسی سچے ہاں وڈا رہ پہ آپ تے باقی 11 چلے گئے باقی 9 چلے گئے تے جا کے کہنے لگے ابا جی تہاڈا بیٹا چوری چ قابو آ گیا تے ساڈی گل تے یقین نہیں جے نا تے آ قافلے والے کولوں پوچھ لے ساڈے کول انہاں تلاشی لئی یا اس بستی دے رہن والے کو پوچھ لیں ساڈے کول تلاشی لئی گئی ہے اسی سچے ہاں تے بنیامین نے سانو رسوا کر دیتا ہے بڑاوا نے جی کیا تے باپ کی آندا قال بل سولت لكم انفسكم امرا آپ فرماندے نے پترو مینوں تے ایویں لگدا ہے جویں تانوں چنگی لگی ہے فصبر جمیل میرا تے صبر یہ اللہ ایات یعنی بہم جمیعات میرا اللہ کے میں اللہ کے دعا کرنا اللہ میرا یوسف بھی لے آئے گا میرا بنیامین بھی آئے گا میرا یہودا بھی آئے گا اللہ قریب ہے اللہ کہ ساری میری اولاد کٹھی کر دے گا مولانا عبدالستار مرحوم تڑپ گئے آندے نے دل مسکین نبی دا آغاز تے درد فراقوں جلیا پیا دوبارہ تیل گماندا مچھلی وانگوں تلیا او قربان حبیب خدا دے شکر الہی کیتا سینے زخم جدائیاں والا کدے نہ جاوے سیتا تے اس جدائی فرماندے نے فراق یعقوب نبی نو اس فراق یعقوب نبی نو تے اگلی حد وفائی بنیامین تے یوسف راضی
اسنو خبر نہ کائی برادوں میں کٹھے ہستے پہنے تے پیو نو پتہ ہی کوئی نہیں بھی وہ تو مدتاں دے بچھڑے کٹھے ہوئے بیٹھے دے تے پرا ہو گیا بکھرے کی آندے نے قرآن وَتَوَلَّ عَنْهُمْ پرا بکھرے ہو گئے وَقَالَ يَا أَسَفَ عَلَى يُوسُف جناب یوسف علیہ السلام دیاں یاداں پھر تازہ ہو گئیاں آندے نے افسوس وَبِيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ تے اللہ دے نبی دیاں اکھاں رو رو کے چٹیاں ہو گئیاں اللہ کر کے کسی دا بچھڑے نا اور جنہ دے بچھڑ جاندے نے پوچھو نہ کولوں ہتھی دفن جنانو کریے ہتھی دفن جنانو کریے لتھی آس تنان دی دور گیا پردیسی ہویاں دی دل تو تانگ نہیں جان دی جنہوں دفن کر دی ہے انہاں فکر لے جانا ہے جڑا بچھڑ جائے پتہ نہیں وہ کس حالت چون جائے دعا کرو جنہ دے بچھڑے نے اللہ تو میل دے اللہ جڑیاں پینا دے ویر بچھڑے نے ملا دے جنہ دے پتر ماواں دے بچھڑ گئے نے مولا تو ملا دے جناب یعقوب علیہ السلام بڑے پریشان تے پتہ اولاد کی کہنے لگی تاللہ تفتح تذکر یوسف ابا جی یوسف نو یاد کر کر کے تسی اگے ہی بڑے پریشان جے تے سانو تے میں لگدا ہے تسی موت پہ آلہ پی جاؤ گے کہ جناب یوسف علیہ السلام کی یعقوب علیہ السلام کی آندے نے قالا انما اشکو بسی وحزنی الاللہ پترو میرا تواڈے کے شکوا نہیں میرا شکوا اللہ دے دربار چک میں تے اللہ کے شکوا کر رہے ہیں اللہ میرے پتر میں نے ملا تھا بڑا بیٹھے نے کہ جناب اسرائیل آ گئے ملک الموت آ گیا اور جان دے ہونا اللہ دے نبیاں نو سلام کرن لی زیارت کر لی فرشتے آندے صرف نبیاں نو سلام کرن لی نہیں آندے نبیاں دی زیارت کرن لی نہیں آندے قرآن آندا ہے نیک بندیاں نو بھی تسلیاں دین واسطے آندے نیک بندیاں جڑے اللہ دے نیک بندے ہون انہاں نو فرشتے آ کے تسلیاں دے اللہ تتنزل علیہم الملائکۃ اللہ تخافوا ولا تحزنوا قرآن کہندا ہے جڑے مومن پکے مومن بن جاندے نے انہاں نو فرشتے آ کے تسلیاں دیندے نے ڈرن دی لوڑ کوئی نہیں غم خان دی لوڑ کوئی نہیں اللہ نے تواڈے واسطے جنت تیار کیتی ہے ملک الموت آ گئے تے آ کے آندے نے حضرت جی تواڈا کی حال ہے تے بعد میں انج لکھے ہیں اللہ کے روئی جا رہے نے فریاداں کی جا رہے نے جناب جبریل آ گئے انبیاء دا خادم جبریل آ گیا آ کے کہندا حضرت جی اج بڑے پریشان جے کیوں رو رہے جے جناب یعقوب علیہ السلام فرماتے نے اج میرا جی کرتا ہے ملک الموت نال ملاقات ہو جائے میں او دے کولوں ایک گل پوچھنی ہے تھوڑی دیر گزری ملک الموت آ گیا اسرائیل آ گئے جناب یعقوب علیہ السلام قسم دلا کے پوچھتے نے مولانا کہندے نے رو کر پوچھیا اسرائیل کہ قسم خدا کی تینوں زندہ ہے یا مر گیا یوسف دس حقیقت مینوں کہ دے کر اس نے تیرے ہتھی مرگ شہادت پائی سختی جان کندن دی کیوں کر ساڈے یار لنگائی
فرماتے ہیں اسرائیل اے تا یوسف زندہ ہے کہ فوت ہو گئے نے؟ اے کون پوچھن دیا ہے؟ اے نبی دا پتر تے نبی دا پوترا پوچھن دیا ہے۔ وہ جو نہیں پتا تے کوئی دس سکتا ہے؟ دعا کرو اللہ صحیح عقیدہ نصیب فرمائے۔ آندے نے دس کا جان کڈیو تے مولانا آندے نے اسرائیل خدمت اندر عرض شتابی کتاب اجنی یوسف میرے ہتھی اجل پیالہ پیتا اج تو میں جان نہیں کڈی تے نالے یعقوب علیہ السلام نو پتا سی کہ جیڑی خواب یوسف علیہ السلام نو آئی ہے نا یہ سچی خواب۔ ادھروں اسرائیل کو پوچھ لیا تے نال آندے نے دس پھر کتنے جے میرا یوسف زندہ ہے تے دس کتنے؟ رو کر کے آ نبی اللہ دیکھ اسرائیل تائیں تے کون ولایت تے کتنے یوسف ساری گل سنائی۔ اسرائیل کے آبن حکمو اسرائیل کے آبن حکمو تے عرض نہ کیتی جاوے دعا منگو رب اپنے کولوں جلدی آت پہنچاوے۔ ایک گل دس دتی ملک اندر تیرا یوسف ملک اندر تیرا یوسف تے فوجاں حکم کریندا عجب جوانی تے شان تجمل موجوں ہی پھاٹ مریندا تے آخر اسرائیل فرشتے اتنی بات سنائی یا نبی اللہ غم تیرے دی مہلت نیڑے آئی۔ حضرت ازمائش پوری ہوئی کھلی تھوڑے دن رہ گئے نے تہاڈی ازمائش سے تھوڑے دن اللہ اکبر یقین ہو گیا کہ میرا یوسف زندہ ہے۔ نالے خواب سنی سی نالے ملک الموت نے تسلی دے سی ہے زندہ ہے پر میں نے دسن دی اجازت نہیں۔ جناب یعقوب علیہ السلام نے پھر کی تک واہ اللہ تیرے قرآن تو صدقے جاواں فرماتے ہیں یا بنی اذهبوا یا بنی اذهبوا فتحسسوا من یوسف واخیہ پترو جاؤ میرا یوسف بھی زندہ انہوں بھی لب کے لے آؤ تے او دے پرا بنیامین بھی لب کے لے آؤ ولا تیأسوا من روح اللہ تے اللہ دی رحمت تو نا امید نہ ہوئو اللہ دی رحمت تو نا امید تے نال پتہ کی فرمایا جناب یعقوب علیہ السلام نے نا چٹھی لکھ دی تھی چٹھی غمہ پری چٹھی دردہ پری چٹھی جا کے عزیز مصر نو میری چٹھی دیو بنیامین بھی لے آؤ تے جناب یوسف نو بھی لے آؤ تے فرمایا ادھر مصر لے چلے جاؤ بعد نے لکھیا کہنے لگے ادھر مصر لے چلے جاؤ تے پتر جا رہے ہیں بابے دی چٹھی لے کے نا چلے گئے 10 ایک تے اگے ہی اوتھے سی 9 جنے پہنچے نا قرآن کے اندر فلما دخلوا علی یوسف فلما دخلوا علیہ جس لئے جناب یوسف علیہ السلام کو لے گئے دیکھیا پرانے جا کپڑے پہنے نے فقیراں جیسا لباس پہنے تے ایویں مچین جے لگدے نے تے جا کے کہندے نے یا ایھا العزیز یا ایھا العزیز مسنا و اہلنا السر عزیز مصر اسی مر گئے اسی بھی بڑی تکلیف وچاں
ساڈے بچے بھی بڑی تکلیف چ نے بچے نہ بسواتن مسجاتن تے اسی کچھ کھوٹے جے پیسے لے کے آئے ہیں فاوفلنا الکیلا وتصدق علینا مبصرین لکھتے ہیں پیسے تے ہے ہی کوئی نہیں سن گھر دا سامان لے گئے تے جا کے کہندے نے ساڈا سامان رکھ لے فاوفلنا الکیلا تے ساڈیاں بوریاں پر دے تے کچھ انہاں دا دے دے وتصدق علینا تے کچھ اپنے ولو صدقہ کر دے ان اللہ یجزل متصدقین تے جڑے بندے صدقہ کرتے ہیں اللہ نوں بڑے پیارے لگتے ہیں سامنے کھڑے سلام پہ کرتے ہیں بادشاہ سلامت سلام ہوے اسی فقیر تواڈے دوارے تے آئے ہیں اسی بھی بھوکے ہیں ساڈے نیانے بھی بھوکے بڑی تکلیف ہے جناب یوسف علیہ السلام پتہ کی آندے گل سنو ایتھے نا ایک تاجر امام قلبی رحمت اللہ علیہ نے بات لکھی یوسف علیہ السلام فرمان لگے ایتھے ایک تاجر مالک بن زگر او دے بیٹیاں مینوں دسیا کہ اساں نا کنان دے پھول چو ایک بڑا سونا بچہ لیا کے نا مصر سے بیچیا تے چھٹی نال بول پایا حضرت وہ بیچنے والے عزیز وہ بیچنے والے اچھا تسی ایڈے ظالم کھواں چو بال کٹ کے لوکاں دے ویچ دیندے جے ہاں جی اسی غلطی کر بیٹھے یوسف علیہ السلام فرمانے لگے جاؤ لے جاؤ نا سارے نے سر قلم کر دے یہ بڑے ظالم نے ترے نا تے پتہ کی آندے نے اگے ایک یوسف جدا سی کہ بابے دا اے حال ہو گیا ہے کہ ہون جدو ساڈے پیو کول اے خبر پہنچی کہ تیرے 10 سے 10 پتری جناب انہاں دیاں توڑاں لاتے گئے نے تے ساڈے پیو دا کی حال ہوئے اچھا پھر موڑ لیا موڑ کے لے تے ویکھیا نا کہ عزیز مصر دی تھوڑی طبیعت نرم ہو گئی بڑی پیار نال گلاں کردا پیا ہن تاں مٹھیاں مٹھیاں گلاں کر رہا ہے تے او باپ دی جڑی تکھی سی نا وہ کٹ کے پڑا حضرت بادشاہ سلامت آپ ساڈے پیو نے ایک چٹھی لکھی تھی یہ ذرا چٹھی پڑھنا جناب یوسف علیہ السلام چٹھی کھولی کہ کی لکھیا سی اتنے جی اسی لکھنے نا خط اذکر فلانت یہ میں جناب یعقوب علیہ السلام نے لکھیا تھا کہ کی لکھیا فرماندے نے میں فرزند اسحاق نبی دا پہلا اپنا تعارف کرایا میں فرزند اسحاق نبی دا کہ جس دی شان ہو تیری ابراہیم خلیل ربانا جد مبارک میری اسی نبیاں دی اولاد سانو چوریاں نہیں پھبدیاں اسی چور نہیں میرے پتر چور نہیں میں چور نہیں جمے میرے پتر چور نہیں اگے لکھ دے رہے پڑھ بسم اللہ سب تو پہلا پڑھ بسم اللہ سب تو پہلا تے لکھا سلام تو سانو اے ملک مصر دے شاہ تیرا نام نہ یاد سانو عزیز مصر جڑا بھی اتنے حکمران بنتا سی انہوں عزیز مصر ہی کہندے سن تے کہندے نے مینوں تیرا نام یاد نہیں میں یعقوب نبی اسحاق نبی دا بیٹا ابراہیم پیغمبر دا پوتا چٹھی پیا تینوں لکھنا وا تے مضمون کی لکھیا غور کریا جے دوستو فرماندے نے اول یوسف دل بر جانی تے میری اکھیاں دی روشنائی کھیڈن گیا نہیں واپس آیا سانو خبر نہ کائی
تے جنگل وچ بگیاڑاں نے کھادا کیوں جی کھادا سی اے پیو پتر نو لکھن دیا پتہ نہیں جنوں لکھ رہا تے او یار جنگل وچ بگیاڑاں نے کھادا میرا دل بر جانی پرتا اٹھتا خون دا پریام ایک میرے کول نشانی تے بنیامین دے بورے وچوں پیو نو پتراں دا پتہ ہوندا ہے آ پتر دا لا لیندا ہے آ نہیں لاندا کوئی پتہ ہوندا ہے کہ نہیں تانوں پتہ ہے نا بھی آ ساڈا پتر ہیرا پھری لا لیندا ہے چوری بھی کر لیندا ہے کدی کدی نشہ بھی پی لیندا ہے ماں بھاویں جھوٹیاں قسماں چک جا پیو نو پتہ ہوندا ہے فرماندے نے بنیامین دے بورے وچوں جو نکلے مال تو ساڈا ایکم بنیامین نہیں کیتا ہے یقین ساڈا اگے تمکی لاتی آپ سامنے تفسیر محمد جی لکھیا فرماندے نے جے اس نو موڑ کلے تاں بہتر یہ آخری میری گل نہیں جے اس نو موڑ کلے تاں بہتر نہیں تے کراں تو آئی جو تیرے مگروں دعائے رہتی ستاں پشتاں تائیں جے میرا بنیامین گھر دے تے ٹھیک نہیں تے ایسی بد دعا کراں گا تیریاں ستے پیڑیاں ماریاں جان گیاں پیو دا خط پڑھ رہا یوسف نالے خط پڑھی جا رہا ہے نہ روئی جا رہا ہے اللہ میرا بابا کیڑا پریشان اللہ میں ہن کی کرم اللہ نے یوسف مدت تک پوری ہوگی ازمائش تک پوری ہوگی آ تاج لا کے پرے رکھ دے اجنا سنہری تاج پہنی آئی نا اے پرے رکھ جناب یوسف علیہ السلام نے اپنا سنہری تاج لا کے پرے رکھ دیتا تے اپنے ویراں نو کہندے نے قرآن قال هل علمتم ما فعلتم بيوسف اوے جان دے جے تساں یوسف نال کی کیتا سی یاد ہے کبھی یاد ہے یوسف نال کی کیتا سی جدوں جناب یوسف علیہ السلام دا نام آیا تے پراواں دے پیراں تھلوں زمین نکل گئی ایک کون ہوئے ساڈے گھر دیاں گلاں جانن والا ساڈے گھر دے بھیداں دا پتہ کینوں ہے کہ کون ہوے تے نالے اکھاں تار تار کے یوسف نبی والے ویکھ رہے نے تے دوجے نوں اشارہ کر کے آندے نے اوئے ویکھے نا یہ جدوں ہسیا سی دے دنداں چوں چمکارا نکلیا تے ساڈا ویر یوسف جدوں ہسدا سی اودوں چمکارے نکلتے سن غور کیتا ہی دوجاں دا میں بھی ویکھ رہا دا نک بھی ابا جی ورگا ہے تیجاں دا میں بھی ویکھ رہا پہچانی بھی ابا جی نال ملتی ہے رخسار بھی ابا جی ورگے نے کسر کسر کر کے ایک دوجے کو پوچھ کے جناب یوسف علیہ السلام فرماندے نے هل علمتم ما فعلتم بيوسف واقعی اذ انتم جاہلون جدوں تواڈے تے جوانی مستانی سی تانوں پتہ ہی کوئی نہیں سی اودوں یوسف نال تساں کی کیتا سی تے ساریاں نے سیان کے اللہ دا قرآن کہندا ہے قالوا انک لانت یوسف اوے ساڈے گھر دیاں گلاں کرن والا کتے یوسف تو ہی تے نہیں ہو اب تو یوسف تا نہیں ہو تینوں کیویں ساڈے گھر دا پتہ ہے تینوں کی پتہ یوسف نال انج ہوئی آپ فرماتے ہیں انا یوسف وہذا کی انا یوسف وہذا کی میں یوسف ہاں اے میرا ویر بنیامین ہے تے نال کی فرماتے ہیں قدم اللہ علینا اے میرے کمال کوئی نہیں میرے اللہ دے کمال نے انہو من یتقی و یصبر جڑا اللہ کو ڈر جائے صبر کر جائے اللہ نیکاں دیاں نیکیاں کدی ضائع نہیں کردا تے بھرا پتہ کیا نے
اللہ لقد آثرک اللہ علینا وان کنا لخاطئین، یوسف اللہ دی قسم سارے مقام رب نے تینوں دے چھڈے نے، غلطی ساڈے کول ہوئی، ہن پاویں ساڈے کول انتقام لینا ہے، پر نبیاں دے حوصلے بڑے ہیں۔ آپ فرماتے ہیں لا تثریب علیکم اليوم، فراؤ میں تانوں ہن بھی معاف کیتا تے تانوں کبھی گل جتاواں گا بھی نہیں، میں تانوں معاف کیتا، لا تثریب علیکم اليوم، میں بھی معاف کیتا، فیغفر اللہ لکم، اللہ کے دعا کراں گا اللہ میرے پیراں کولوں غلطی ہو گئی تو بھی معاف فرما، اللہ ساڈے چ بھی حوصلہ پیدا فرما دے، اسی بھی آپ کے بھراواں نوں معاف کر دیں، ایک دوسرے نوں معاف کر دئیے، اللہ میرا تہاڈا بھلا فرمائے۔ تہاڈے کول تے بتی آ گئی، پرلے ساتھی دھوپے بیٹھے نے گرمی چ، اللہ انہاں دا بیٹھنا قبول فرما لے، اپنے عرش دا سایہ نصیب فرمائے۔ اگلے جمعے انشاءاللہ پیو پتر دی ملاقات کروا کے تے تہاڈی جان چھڑ دیاں گے، گل مک جائے گی، اللہ میرا تہاڈا بھلا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔ بیماراں واسطے دعا کرو اللہ شفا عطا فرمائے، جڑے فوت ہو گئے معاف فرمائے۔ سونے تو رات اندر تہاڈیاں صفتاں، تو رات اندر تہاڈیاں شاناں، تو رات اندر تہاڈا مقام، تو رات اندر تہاڈی عظمت ہے۔ قرآن بھی کہندا ہے نا، قرآن بھی فرمایا الذین یتبعون الرسول النبی الأمی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل یأمرہم بالمعروف وینہاہم عن المنکر ویحل لهم الطیبات ویحرم علیہم الخبائث ویضع عنہم إصرهم والأغلال التي كانت عليهم فالذين آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون۔ فرمایا سونیا تورات دے اندر تذکرہ تہاڈا حبیبہ تہاڈا تذکرہ ہے، انجیل دے اندر تہاڈا تذکرہ سونیا تہاڈا تذکرہ ہے، قرآن کہندا میرا حبیب آیا ہے انہاں لوگاں دے بارے، فرمایا الذین یتبعون الرسول النبی الامی، جنہاں امی نبی دی تابعداری کیتی ہے۔ امی کنوں کہندے نے؟ او لوگو امی ان پڑھ نوں نہیں آندے، امی اونوں آندے نے جنوں دنیا دا استاد نہ پڑھائے ہے، جنوں رب ذوالجلال پڑھائے، جبریل کر کے پڑھائے ہے، جبریل پیغام لے کے آئے۔ فرمایا اب غور کرے آجے الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل، جنیاں صفتاں نال تورات پڑھی ہے، جنیاں صفتاں دے نال انجیل پڑھی ہے، لوگوں غور کرے آجے ویحل لهم الطیبات ویحل لهم الطیبات ویحرم علیہم الخبائث ویضع عنہم إصرهم والأغلال التي كانت عليهم والذين آمنوا به وعزروه ونصروه، میرے نبی دی عزت بھی کرے آجے، عزت بھی کرے آجے، وعزروه ونصروه واتبعوا النور الذي انزل معه اولئک